میرے سوہنیا، من مانیا میرے سوہنیا، من مانیا۔ میرا تن بدن تیری واسطے، میری سوچ وچ تیرے تذکرے، میرا ہر سخن تیری واسطے میرے سوہنیا۔ اگر حضور دے عشق دی گل کراں تے علم الدین نوں وی ایہو ای پیارا تے ممتاز قادری نوں وی ایہو ای پیارا۔ جیہڑے کفن پا کے قبر دے اندر گیا اے، او ایس عقیدے نال گیا اے، کملی والیا سوہنیا محبوبا، ہن قبر دے وچ آ وی جا، عاجزی دی سن لے التجا۔ میں ہر لباس اتاریا، میں ہر لباس اتاریا، میں ہر لباس اتاریا، میں ہر لباس۔ انہاں دی گل اے جنہاں کفن حضور واسطے پانا اے، انہاں نوں سنا رہیا واں۔ میں ہر لباس اتاریا، پایا کفن تیری واسطے، میں ہر لباس۔ ہن قبر دے وچ آ وی جا، عاشقی دی سن لے التجا۔ میں ہر لباس اتاریا، میں ہر لباس اتاریا، میں ہر لباس اتاریا، میں ہر لباس اتاریا، پایا کفن تیری واسطے میرے سوہنیا۔ حضرات، ایہہ گل سمجھ آلیاں واسطے۔ سوہنیا، عمر گزار کے آیا، دنیا تے تیرا نام جپ کے آیا، بڑے بڑے دنیا دے کپڑے پائے نیں، پر سوہنیا، سارے رنگ چھوڑ کے، تیرے نال ناتا جوڑ کے، چٹا کفن پا کے قبر چ تینوں ملن واسطے آئے۔ میں ہر لباس اتاریا، میں ہر۔ کوئی بندیاں نوں مرن دا غم ہوسی، ہو سکدا اے بندیاں نوں مرن دا غم ہوسی تے موت توں ڈردے ہوسن۔ رسول اللہ دے منبر تے بیٹھے ہاں، لا الہ الا اللہ، غم کوئی نہیں۔ اس گل دا دکھ کوئی نہیں، میں پتہ نہیں کیہڑے دینہہ مر جانا اے۔ جیہڑے دینہہ وی مر گئے، سانوں کیہڑا غم اے؟ جانا اے سرکار دے اگے، سدھیاں حضور دی زیارت ہونی اے، غم کیہڑی گل اے؟ حضرت بلال ساری زندگی حضور دے وصال توں بعد نہیں نہاتے، نہیں کنگھیاں کیتیاں تے نہیں حسن دے زیور کیتے، نہیں کپڑے سوہنے پائے تے نہ بناؤ سنگار کیتا اے۔ جدوں موت نیڑے آئی تے بناؤ سنگار وی کر لیا تے کنگھی وی پھیر لئی، سرمہ پا لیا، تیار ہو گئے تے بیوی فرماندیاں نیں، وا حزناہ، اج کڈا غم دا وقت اے کہ بلال تہاڈی موت دا وقت اے۔ تے آپ فرماندے نیں، وا فرحتاہ، ہائے خوشی دا ویلا، کل مرنا اے تے مدینے آلیاں دے دید ہو جانے۔ سمجھ آئی؟ ایہہ غم تے مرن دا انہاں بندیاں نوں ہووے جنہاں نے ہووے بس اساں جانا ہے تے سانوں کیڑیاں کھانا ہے۔ او سانوں کیہڑا غم ہے، سانوں تے مدینے شریف والیاں دی زیارت ہونی ہے، اس توں بعد جو مرضی ہو جائے، اک واری سائیاں دے دیدار تاں ہو جان۔ الحمدللہ رب العالمین۔ تے اساں تے گل ایہہ پئے کرنے آں، میں ہر لباس اتاریا، میں ہر لباس تیرے نام دے جھنڈے، اسیں عاشق ہیں تھاں تھاں تے گڈ کے آئے ہیں، اک تیری خاطر محبوبا سہہ لگدے چھڈ کے آئے ہیں، میں ہر لباس۔ سوہنیا، ساریاں لگدیاں نوں چھڈن دا دکھ نہیں، جناں تیرے ملن دا چاء اے۔ میں ہر لباس اتار۔